جی سجنو، پورس دی، راجہ پورس دی چھیویں قسط حاضر ہے۔ تے میں ہن تہاڈے سامنے چھیویں قسط پڑھدا۔ اس نوں لائک، فالو تے اگے شیئر کرنا تہاڈا کم ہے۔ میں پڑھدا جی چھیویں قسط۔ جس ویلے پورس دے محل وچ اپڑی ہے تاں پچھاواں پیا ہے، تاں پورس اتاں سر کر کے تکیا ہے۔ ویکھ کے پورس مڑ ہیٹھاں منہ چا کیتا ہے۔ اوہدی زندگی وچ پہلا مرد آ جس ویکھ کے منہ ہیٹھاں چا کیتا ہے۔ اس ویلے حسن مات ہو جاندا ہے۔ جیہڑا وی کسب کسے دا ہووے، جتھے پرواہ نہیں، جتھے نیاز نہیں، اوتھے ناز نہیں ہو سکدا۔ ناز ہوندا ہے جتھے سجے۔ ایہہ کھڑو رہی ہے۔ ڈھیر چر گزریا ہے، اس ایہہ نہیں پچھیا، توں کون ہے تے کیویں آئی ہیں؟ غمگین ہو کے آکھیا سوں، میں ہک عرض کرنی ہے۔ راجے ایہہ نہیں آکھیا کہ حکم کر، اس آکھیا، کریندی رہو عرض۔ نوشابہ آکھیا، میں ہک ایران دی سوانی ہاں تے ہن پنجاب وچ آ گئی ہاں۔ نوشابہ میرا ناں ہے۔ میتھے بھرا کوئی نہیں۔ جدوں رکھڑی دا دینہہ آوے تاں سارا چپہرا روندی رہندی ہاں۔ اج میرا کوئی بھرا ہوندا تاں میں اس نوں گانا بنھاں ہا، اس توں لاگ منگاں ہا، اوہ لاگ مینوں دیوے ہا۔ میں سنیا ہے راجہ پورس دے بھین کائی نہیں، تاں مینوں ایہہ خیال آیا ہے کہ مینوں ایہہ تس رہندی ہے کہ کوئی بھرا ہوندا تاں اس نوں وی تس رہندی ہوسی۔ کائی بھین ہوندی، گانا بنھے ہا، لاگ لوے ہا۔ میں اوہ بھین ہاں جیندا بھرا کوئی نہیں۔ توں اوہ بھرا ہیں جیندی بھین کائی نہیں۔ میرا ہاڑا ای، توں ہتھ اگیرڑے کر۔ میں گانا بنھاں، توں مینوں لاگ دے۔ پورس دیاں ہنجوں وڑھیاں ہن۔ پورس آکھیا، وچاریو بھینو، تہانوں تاں ایہہ سک رہندی ہے کہ اساں مرداں نوں تاں ایہہ سک ہوندی کائی نہیں، تے خاص کر کے راجپوت قوم نوں۔ پر میرے بوہے تے کوئی سائل آیا ہے تاں میں خالی ہتھ بھوایا کدی نہیں۔ ایہہ ہتھ ہی، گانا بنھ تے لاگ منگ۔ بھین تاں بھین ہی سہی۔ اس گانا بدھا ہے، اکھے لاگ منگ۔ مینوں حیا آوندا ہے، اکھے لکھ کے پیش کر۔ نوشابہ لکھیا ہے، سکندر یونانی تیرے تے دعویٰ پیا کریندا ای۔ اوہنوں قتل وی نہوں کرنا تے قید وی نہوں کرنا۔ پورس دی اکھیں لہو وانگ ہو گئیاں۔ اس آکھیا، بھین تاں نہ بنیوں، جاسوسہ بن کے آئیوں۔ پر چلو، میں راجپوت ہاں، راجپوت زبان کر لے تاں اوہدی موت ہے، اس توں پھرے تاں۔ میں اس توں بہہ نہیں سکدا، نہ میں قید کریساں، نہ قتل کریساں۔ پر توں ہن باہنا ایتھے، باہر نہوں نکل سکدی۔ توں پورس دی ہن بھین ہی ہے۔ سکندر ایران نوں دعویٰ چا کیتا۔ کابل قندھار دے امیر نوں آکھیا سوں، مینوں رستہ دے۔ اس آکھیا، رستے منگدے ہن ترے شرطاں نال بادشاہ۔ ایہہ شرط نال جیہڑا ملک اگوں فتح ہویا، اوہدے وچوں حصہ دیونا ہے۔ حصہ دیسیں؟ اکھے نہیں۔ دوئی شرط ایہہ ہے، جیہڑی ایہہ ساڈی واہی وگڑے یا باغ اجڑن تاں انہاں دا تاوان ادا کریسیں؟ اکھے نہیں۔ تری گل ہمت آلی ہے، اکھے میں ہمت نال لیساں۔ جرات ہے تاں لڑ پاؤ۔ اس بلایا اپنیاں فوجاں نوں، آکھے اس بڑی بے عزتی ہے اس بادشاہ دی، جیہڑا مکان ہی نہ دیوے تے دشمن نقصان وی کر جاوے۔ وزیر آکھیا، نہ لڑیے سکندر نال، ایہہ بھارا ساتھوں نہیں چیونا۔